ہن میں ایسے ای اک ہور شاعر نوں بلانا واں، اوہناں دا ناں اے محمد زاہد صدیقی۔ اوہ تشریف لے آؤن اور اپنا کلام سانجھا کرن۔ ایہہ وی چھیتی جان والے نیں، ورنہ شاعر بہت ودھیا نیں۔ تے تہاڈیاں تالیاں سٹیج دے کول آؤندیاں ای، ایہہ جیہڑی گل ہوئی اپنی، دیکھو جی، آڈینس اینی سمجھدار دیکھی کدی تسیں؟ سب توں پہلاں تے عالمی پنجابی کانفرنس کروان والے سارے دوستاں نوں، مشتاق قمر صاحب، آصف صاحب، سب نوں بہت بہت مبارک۔ غزل دے دو چار شعر توں پہلاں اک چھوٹی نظم، منی نظم، کہ جد تک زاہد میرے سجن زندہ نیں، جد تک زاہد میرے سجن زندہ نیں، فیر کیوں آکھاں میرا دشمن مر جاوے۔ جد تک زاہد، جد تک زاہد میرے سجن زندہ نیں، فیر کیوں آکھاں میرا دشمن مر جاوے۔ تے گھل گئے نیں کجھ ایس طرح زہر ہواواں وچ، گھل گئے نیں کجھ ایس طرح زہر ہواواں وچ، فرق رہیا نہیں اکا دھپاں چھاواں وچ۔ گھل گئے نیں، مہربانی، گھل گئے نیں کجھ ایس طرح زہر ہواواں وچ، فرق رہیا نہیں اکا دھپاں چھاواں وچ۔ تے مینوں میرے ساک نگینیاں روکیا سی، مینوں میرے ساک نگینیاں روکیا سی، فیر وی ہونی لے گئی پکیاں تھاواں وچ۔ مینوں میرے ساک نگینیاں روکیا سی، فیر وی ہونی لے گئی پکیاں تھاواں وچ۔ تے شعر اے کہ قسمت سانوں دو واٹاں وچ ونڈیا اے، قسمت سانوں دو واٹاں وچ ونڈیا اے، اسیں تے رہ گئے ہنساں وچ نہ کاواں وچ۔ واہ واہ واہ۔ قسمت سانوں دو واٹاں وچ ونڈیا اے، اسیں تے رہ گئے ہنساں وچ نہ کاواں وچ۔ تے عملاں نال ای زاہد بخشش ہونی اے۔ واہ واہ واہ۔ عملاں نال ای زاہد بخشش ہونی اے، دس خاں مینوں کی رکھیا اے ناواں وچ۔ آہا، واہ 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 واہ۔ گھل گئے نیں کجھ ایس طرح زہر ہواواں وچ، فرق رہیا نہیں اکا دھپاں چھاواں وچ۔ واہ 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 جی، ماشاءاللہ۔ بہت شکریہ زاہد بھائی۔